روزانہ بکری چراون جاندے تے کملی والے دا دیدار کرن واسطے جانور بھی آ جاندے، پگھاڑ تے گدڑ کملی والے دی سیرت صورت ویکھن آندے۔ ایک دن ہویا کملی والے بکریاں چراون نہیں گئے، حضرت حلیمہ گئے نا، بکریاں چراون گئیاں تے انہاں کی کیتے، حضرت حلیمہ سجے کھبے ہوئیاں، انہاں بکری چک لئیے، پگھاڑاں بکری چک لئیے۔ حضرت حلیمہ آ گئیاں، کہندیاں سونیا پترا اج بکری چک لئیے پگھاڑاں۔ کملی والے نے فرمایا میری ماں دی بکری چک لئی نے، میری ماں دی۔ کملی والے جنگل وچ آ گئے، جنگل وچ آ کے اعلان کیتا جانوراں ساری اکٹھے ہو جاؤ، میں نبیاں دے امام محمد آیا جے۔ سارے جانور اکٹھے ہو گئے، پگھاڑ گدڑ شیر آئے۔ میرے کملی والے نے فرمایا تساں وچوں میرے محمد ماں دی بکری کس چکی ہے؟ ایک گدڑ پگھاڑ کدنے کملی والے اساں بکری چکی ہے، تھوڑی جرت کس طرح ہوئی ہے؟ کس طرح میری ماں حلیمہ دی بکری چکی ہے؟ کملی والے اساں بکری دا وال بھی نہیں گرایا، اسی روزانہ توڑا مکھڑا ویکھڑا دے سی، روزانہ توڑا دیدار کرنا دے سی۔ کملی والے آج تساں بکریاں چراون نہیں آئے، آج تساں دیدار نہیں کرایا، اساں بکری چک لئیے۔ اساں کیا ساڑا یار او بکریاں چراون تے نہیں آیا نا، او بکری چھڑاون تے آئے گا۔ بکری کملی والا سکو نہیں کھا دی، اسا کہ بکریاں چراون تے نہیں آیا، بکری چھراون تے آئے گا تے دیدار کر لواں گے۔ تے پھر میں کیوں نہ گاں کدی او غریباں دے